نوجوانوں میں نوجوان کہہ رہے ہیں آخر تے حضور بابا جی چوڑا شریف والے دی بھی پیارا سنا دوں نہ سناوا میرا گزارا ہی نہیں ہوتا میں اس بابے دا نوکراں بنن چنن تے خدائی پیر چم دی سفیان کہتا اونج پڑھو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار چورہ شریف. میں چونکہ عوام نو اپنے نو بچائے نہ تو عادت ہے جدی پا بیٹھا مگر میں نو آج تقریباً 5 دن ہوئے شدید بخار کھانسی زکام فلو اور دن رات جگراتا سفر بھی نالے شدید قسم دے سینے چ جگرت موسم دی تبدیلی کی وجہ تو یہ بھی ساڑھے نال بھی موسم ہوتا ہے بھائی تو مگر میں کوشش کرنا کہ میں دوستان خبر نہ ہونے ہوا کہ میری طبیعت نہ ساز ہے مگر وہ کہہ رہے ہیں کہ اس سے زور نہ پڑھو یہ دن پڑھ دے ہو چلو بھائی میں نہ ریج پوری کر دینا پڑھا بھائی ایسے گھنٹل والے کہ گل دسا تو سبحان اللہ پوری ماں بچ میری مرضی نہیں ایک بار بھی نہیں آتی ایڈے تسی چگے ہو نا میں تو انہوں نہیں چھیڑیا تو چھیڑے تسی بھی کوئی ہاتھ چکے بولا بولو سبحان اللہ سارے مرشد والے بیٹھے ہیں بولو سبحان اللہ میں جگہ بابے دا نو کرا پنن چنن تلا سانی خدائی چمنی پنن چنن تلا سانی خدائی چمنی نظر چورے تے بلیاں دی بڑی اکسیر بیٹھی پنن چنن تلا سانی خدائی پیر چمدی چنن عالم ہار دا تاجدار حضرت بابا پیر سید چنن شاہ عالم ہاروی اور جنہیں ساری زندگی بابا چورہ شریف والے دے پیر دیا جتیاں اپنے گلے دا ہار بنا کے رکھا اور چنن عالم ہاروی بڑھ جائے اور جنہوں بابا جی گھوڑی نو غسل کران بھیج دیں وہ اپنی جماعت علی شاہ بن جائے اور عیدگاہ راول پنڈی دے تاجدار خواجہ عبدالکریم وہ جڑا کپڑے پہ رنگ دا کپڑے پہ رنگے نہ ناری تے ایک کوئی نگاہ کر کے فرمایا چلا کہ کپڑے رنگ دا سے ہون دل رنگے آتا ایک نگاہ ہے اس بابے دی کسی نے چنن شاہ بنا دے کسی نے جماعت علی شاہ بنا دے کسی نے محدث علی پوری بنا دے کسی نے عیدگاہ دا تاجدار بنا دے کسی نے موڑے والا بنا دے کسی نے مہری والا بنا دے ایک نگاہ بابے دی دا کمال ہے او چورہ دا تاجدار ہے بنن چنن تے لا سامی خدائی پیر چم دی نظر چورے دے بلی کا دی بڑی اکسیر ویکھی ہے اثر دی نماز دا ویلا تو پیر جماعت علی شاہ صاحب علی پور سید اپنی امی نو کہہ لگے امی اجازت ہوئے تو چورہ شریف پیرا نو ملا ہوں ماں سید آدھی روٹی بھی پکاوے امی کہہ لگے شاہ جی روٹی کھا کے جایا کہ اما جی سفر بڑا درانا ہے دور دا سفر ہے تے اجازت ہوئے تے میں کتنے رستے چنا روٹی کھا لوں ماں نے اجازت دی تے ٹورے تے چورہ شریف چلے گئے کتھے علی پور سیدہ ضلع ناروال دا علاقہ سیالکوٹ دا قریب کتھے ضلع اٹک دا چورہ شریف جنہیں چورہ شریف کی زیارت کی تھی انہوں نے پتا کہ چورہ شریف سے باہر ایک پانی دا نالا ہے وہ پانی دے نالے میں اس علاقے کی زبان سے کسی کہتے تھے حضرت پیر جماعت علی شاہ صاحب جی کسی پہ پہنچے تھے اگو حضرت بابا جی تاجدار چورہ شریف حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ بھی آگیا پیر جماعت علی شاہ صاحب نے کسی نے اپنے مرشد کی زیارت کی تھی قدم بوسی کی تھی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرمان لگے جماعت علی بھوک لگی ہے تو سینہ گھر جا کے سبحان اللہ ایک باری ضرور بولے کہ ایک ہے تو ساں بولنے کوئی نہیں میں نے پتہ
پتہ ہے کئی بیٹی گھروں صلاح کر کے انہوں نے مولوی تیل لا لے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے ہوتے وہ تو سبحان اللہ اسٹیج والے ہو کسی نے تو تھوڑا سبحان اللہ کے جان بڑی چھڑی جی سبحان اللہ بابا جی نے فرمایا جماعت علی بھوک لگی ہے تو کیونکہ حضور بھوک تو بڑی لگی بابا جی بغل جو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا سبحان اللہ پیر جماعت علی جا فرماتے ہیں میں روٹی کھائی جاؤں قصیدہ پانی پیوی جاؤں نالے خیال آیا تھا چلا کوئی نہیں تو دور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لایا بابا جی فرمان لگے جماعت علی کی بے سوچ میں نوجوانوں میں جتنی تو کرامات بزرگاں نے دین دی عرض کی ان ساری کرامات تے قرآن دیاں آیات بھی موجود نے تے احادیث بھی اللہ تعالی دا گواہ موجود ہے مگر چونکہ میرا مزاج شروع تو بھی کہ میں لوگوں علمی بحث وچ نہیں الجھاتا میں سادے لفظاں وچ تاکہ میری ملت ہر نوجوان تے ہر بزرگ نوں بات دی سمجھ آئے ورنہ احادیث پڑھا تے الحمدللہ ڈھیر قرآن دی آیات پڑھا تے ڈھیر یا سلیمان علیہ السلام دا امتی نوکر ملکہ بلقیس دا تخت لے آوے تے جے سلیمان علیہ السلام کی امت ولی دا حالت محمدی ولیاں دے کیا کہتے ہیں قرآن گواہ عیسیٰ علیہ السلام کی امت دے نوجوان صحابے کاف تے انہوں دا کتا تے جاوے جنت تے چلے تے محمدی ولیاں دا غلام کیویں دوزخ جا سکتا یہ سارے قرآن حدیث دے واقعات ہیں انہوں تے بے شمار دلائی اور حدیث سے پڑھا کہ میرے نبی نے فرمایا وَمَا يَزَالُ عَبْدِ يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ حَتَّى أَحْبَبْتُهُ فَإِذَا أَحْبَبْتُهُ فَكُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ وَيَدَهُ الَّتِي يَبْطِشُ بِهَا وَرِجْلَهُ الَّتِي يَمْشِي بِهَا وَإِنْ سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ اللہ فرماتا ہے جب بندہ عبادت کر کر کے میرے قریب ہو جائے تو میرے دل پیار ہو جاتا ہے وَإِذَا أَحْبَبْتُهُ اللہ فرماتا ہے جب پھر میرے پیار ہوئے نا فرماتا ہے فَكُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ اللہ فرماتا ہے سندا ہوئے تے کان میرے ہوں دے انہوں بولو سبحان اللہ اللہ فرماتا پھر وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ اللہ فرماتا ہے وہ اکھ بن جانا جنی اکھ نہ لو ویکھ دے اللہ فرماتا ہے وَيَدَهُ الَّذِي يَبْطِشُ بِهَا وہ ہاتھ بن جانا جنہاں نال پکڑ دے وَرِجْلَهُ الَّتِي يَمْشِي بِهَا فرمایا وہ پیر بن جانا جنہاں نال ٹر دے وَإِنْ سَأَلَنِي لَأُعْطِيَنَّهُ فرمایا لوکاں نوں دیواں نہ دیواں پر جڑا میرا ہو جائے وہ سوال کرے میں عطا سبحان اللہ بارش بس نہیں ہوئے تے بندہ جا کے بارش وچ کھلو جاوے تے کوئی چھوٹا پہ جاندا ہے تے اے تے او ولی نے جنہاں دی قبراں تے ہمیشہ اللہ دی رحمت نازل ہوندیاں نے تے یار انہاں دی قبر تے رحمت دی بارش ہوئے تے بندہ قریب جا کے ولی دے مزار تے کھلو جائے تے کی رحمت دا چھٹا نہیں پیر لگا سبحان اللہ اسی ایویں کوئی جھلے تے نہیں نا کہ اسی کو قبر پرستار جڑے ایویں جا کے اسی قبراں تے ڈیرے لگا کے بیٹھ جاندے اسی ساری قبراں تے نہیں نہ جاندے جے اسی قبر پرست ہوئیے تے پھر تے اسی سارے قبرستان تے جائیے ہر قبر تے جائیے ہر قبر تے چادر چاڑیے پر پتہ چلے اسی سارے تے نہیں جاندے بولو اسی قبر پرست نہیں ہاں اسی قبراں دی پوجا کرنے والے لوگ نہیں ہاں اسی انہاں قبراں تے جانے ہاں جنہاں قبراں والے دا رشتہ ڈائریکٹ محمد عربی دے نام جنہاں نے اللہ رسول جنہاں راضی کر لیا کہ نام فقیر جنہاں دا بابو قبر جنہاں دی جیوے ہو اور مشکاہ شریف دے حاشیے چ لکھے
اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الی دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے؟ مردے نہیں. میاں صاحب نے فرمایا عشق جنہ دی ہڈی رچیا. آپ فرماتے ہیں کہ وہ لوگ نہیں مردے جنہ عشق نمازاں پڑھیاں وہ کبھی نہیں مردے. ولیاں دے درباراں تے آ ویکھ تے دیوے رل دے دیوے انہاں دی قبراں تے بلدے نے جڑے اللہ رسول نوں راضی کر کے قبراں چ جاندے نے. اسی اگر داتا صاحب خواجہ صاحب چورا شریف علی پور شریف سلطان باہو رحمت اللہ علیہ سیال شریف اسی اگر اولیاء دے مزارات تے جانے ہاں تے اس واسطے نہیں جاندے کہ اسی انہاں دی عبادت کرن چلے ہاں. اسی اس واسطے جانے ہاں کہ رب تعالیٰ دی بارگاہ وچ انہاں دا وسیلہ پائیے کہ رب کہندے انہاں دا وسیلہ پاؤ تے قبول کر لے. وابتغوا الیہ الوسیلہ. ورنہ دیکھو قرآن میں آخری دلیل پیش کر کے اجازت چاہواں. اللہ نے قرآن سے فرمایا بنی اسرائیل کو ایک صندوق سی وبقیۃ مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ. بنی اسرائیل کو صندوق سی تے بنی اسرائیل والے انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ فتح دے دے پتر دے دے بارش دے دے. انہوں نے اللہ عطا کر دیتا سی. پوچھیا کہ صندوق جو ہے کی سی تے آکھیا حضرت موسیٰ دی جتیاں سن. وہ جڑے صندوق وچ موسیٰ دی جتی ہوئے وہ صندوق دا وسیلہ پائیے تے رب قبول کر لے. تے جیڑی قبر دے وچ موسیٰ ہوئے قبر دا وسیلہ پا کے دعا کی تھی تے رب قبول نہیں کرتا. تو جے ولیاں تے نبیاں دی جتیاں والی چیز دا وسیلہ پا کے رب قبول کر دے تو یقیناً جڑی قبر چ ولی لیٹے ہوئے او دا وسیلہ بھی رب قبول کر دے. اللہ تعالی حاضری قبول فرمائے. آمین. و آخر